لیکن ایہی 2% سکھ کمیونٹی بھارت دی فوج دی اک ریڑھ دی ہڈی، ٹھیک اے۔ ایہدے بغیر بھارتی فوج جیہڑی ہیگی اے، ککھ نئیں ہیگی۔ جو بنیاد اے بھارت دی، اوہ سکھ کمیونٹی اے۔ ہر مشکل ترین محاذ دے اتے سب توں پہلے سکھ سپاہی نظر آؤندا اے، ٹھیک اے۔ اور کھیتاں وچ وی بھارت دا پیٹ بھرن والا وی، اوہنوں اناج دین والا وی زیادہ تر جیہڑا نا اوہ پنجاب دے ایہناں سکھاں کساناں دی محنت دا نتیجہ اے۔ کی سکھاں نوں بھارت دے وچ عزت ملدی اے؟ کی اوہناں نوں برابر دا شہری سمجھیا جاندا اے؟ جواب صاف، چٹا نکورا، نئیں۔ اج وی سکھ جیہڑا اے اوہ آپدے ہی ملک دے وچ اجنبی بنیا پیا۔ ایہہ جیہڑا بھارت اے، ایہہ سکھاں نوں صرف اودوں یاد کردا اے جدوں ایہنے جنگ لڑنی ہوندی اے۔ بھارت سکھاں نوں صرف اودوں یاد کردا اے جدوں ایہناں نوں آپدے کھان نوں روٹی چاہیدی ہوندی اے۔ To understand discrimination against Sikhs in India, it is essential to separate myth from history and security narratives from structural reality. Sikhism was founded in the 15th century. Ramesh Singh Arora جی دا تسیں بالکل درست آکھیا کہ بھارت اقلیتاں نوں صرف اور صرف شو دے طور تے استعمال کردا اے، اک شو پیس اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسیں دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ کیمرہ مین صاحب، ولاگ شروع کرو اج۔ اچھا، اج دا ولاگ ایہہ اے کہ ذرا رک کے سوچو کہ بھارت دی جیہڑی کل آبادی اے، صرف 2%، ہاں ہاں، صرف 2%۔ سکھاں دی جیہڑی آبادی اے، صرف 2%، لیکن ایہی 2% سکھ کمیونٹی بھارت دی فوج دی اک ریڑھ دی ہڈی اے، ٹھیک اے۔ ایہدے بغیر بھارتی فوج جیہڑی ہیگی اے، ککھ نئیں ہیگی۔ جو بنیاد اے بھارت دی، اوہ سکھ کمیونٹی اے۔ سرحداں دے اتے کھڑا ہویا جوان ہووے یا کھیتاں دے وچ محنت کردا ہویا کسان ہووے، زیادہ تہانوں جگہ دے اتے صرف اور صرف سکھ نظر آندے آ۔ اچھا، اگر جنگاں دی گل کریے تاں کارگل دی جنگ ہووے یا اوہ سیاچین دی جنگ ہووے یا لائن آف کنٹرول ہووے، ہر مشکل ترین محاذ دے اتے سب توں پہلے سکھ سپاہی نظر آؤندا اے، ٹھیک اے۔ اور کھیتاں وچ وی بھارت دا پیٹ بھرن والا وی، اوہنوں اناج دین والا وی زیادہ تر جیہڑا نا اوہ پنجاب دے ایہناں سکھاں کساناں دی محنت دا نتیجہ اے، اوہناں دا اناج جیہڑا اے۔ لیکن سوال ایہہ اے کہ اینیاں ساریاں قربانیاں دے بعد وی، اینیاں ساریاں جیہڑیاں خدمات نیں، اوہناں دے باوجود وی کی سکھاں نوں بھارت دے وچ عزت ملدی اے؟ کی اوہناں نوں برابر دا شہری سمجھیا جاندا اے؟ جواب صاف، چٹا نکورا، نئیں۔ اج وی سکھ جیہڑا اے اوہ آپدے ہی ملک دے وچ اجنبی بنیا پیا۔ اج وی اوہنوں شک دی نگاہ نال دیکھیا جاندا اے۔ اج وی اوہدی وفاداری دے اتے سوال چکیا جاندا اے۔ اج دے دن وی اوہدی آواز نوں دباؤن دی کوشش کیتی جاندی اے۔ ایہی حقیقت اے کہ صوبائی وزیر انسانی حقوق اور اقلیتی برادری رامیش سنگھ اروڑا نے بین الاقوامی فورم یونین لبرٹی انڈیپینڈنس دے اتے کھل کے بیان دتا اے۔ اوہناں نے دنیا نوں ایہہ دسیا اے کہ بھارت کس طرح اقلیتاں نوں آپدے مفادات واسطے استعمال کردا اے اور اوہناں دے حقوق نوں کچلدا اے۔ ایہہ جیہڑا بھارت اے، ایہہ سکھاں نوں صرف اودوں یاد کردا اے جدوں ایہنے جنگ لڑنی ہوندی اے۔ بھارت سکھاں نوں صرف اودوں یاد کردا اے جدوں ایہناں نوں آپدے کھان نوں روٹی چاہیدی ہوندی اے۔ ٹھیک اے، جدوں ایہناں نوں آپدے کھان نوں گندم چاہیدی ہوندی اے، اناج چاہیدی ہوندی اے، لیکن جدوں گل آندی اے اوہناں دے حق دی، شناخت دی، عزت دی، تاں ایہی جیہڑے سکھ نیں، ایہی جیہڑی سکھ کمیونٹی اے، ایہناں نوں نظر انداز کر دیندے آ۔ 1984 نوں کوئی وی بندہ بھل نئیں سکدا۔ گولڈن ٹیمپل دے اتے حملہ، ہزاراں دی تعداد دے وچ جیہڑا نا بے گناہ جیہڑے سکھ نیں، اوہناں دا قتل کیتا گیا۔ دہلی دے وچ سڑکاں دے اتے زندہ جلایا گیا اور اج تک اس کمیونٹی نوں انصاف نئیں ملیا۔ قاتل اج وی آزاد گھمدے پئے نیں، متاثرین اج وی دربدر نیں۔ اور ایہہ اے بھارت دا اصل چہرہ، ایہہ سیکولر چہرہ اے ایہدا۔ ایہہ اے دنیا دی سب توں وڈی جمہوریت۔ اس توں بعد وی ظلم ختم نئیں ہوندا۔ اج وی اگر کوئی سکھ آپدے حق دی، آپدے حقوق دی گل کردا اے تے اوہنوں فوراً لیبل لا دیندے آ، علیحدگی پسند۔ اج وی اگر کوئی سکھ جیہڑا اوہ انصاف منگدا اے تے اوہنوں کہہ دیندے آ دہشت گرد۔ کسان تحریک تاں یاد اے نا، کوئی بھلے تاں نئیں ہیگے، کوئی بہت پتھراں دے زمانے دی گل نئیں اے۔ لکھاں سکھ کسان جیہڑے اوہ سردی، گرمی، بارش دے وچ مہینیاں تک دلی دے باہر بیٹھے رہے سڑکاں دے اتے آپدے حق واسطے، لیکن اوہناں نوں جواب کی ملیا؟ کی ملیا جواب؟ لاٹھیاں ملیاں اوہناں نوں، آنسو گیس ملے، مقدمے ٹھوکے گئے، چک چک کے پایا جیلاں چ، گرفتاریاں کیتیاں۔ اچھا، ایہہ جمہوریت اے؟ کی ایہہ آزادی اے؟ میں ایڈیٹر صاحب توں ریکویسٹ کراں گی کہ ایتھے رمیش سنگھ اروڑا دا جیہڑا بیان اے نا، اوہ ذرا سناؤ ذرا۔ کہ اوہ کس طرح گل بات کر رہے نیں۔ To understand discrimination against Sikhs in India, it is essential to separate myth from history and security narratives from structural reality. Sikhism was founded in the 15th century on the principles of equality, dignity, and justice. Today, Sikhs make up up to 1.7 to 2% of India's population, yet they have contributed far from their numbers. Ramesh Singh Arora جی دا تسیں بیان سن لیا۔ بالکل درست آکھیا کہ بھارت اقلیتاں نوں صرف اور صرف شو دے طور تے استعمال کردا اے، اک شو پیس اے۔ بین الاقوامی فورمز دے اتے جھوٹا سیکولرزم اپنے آپ نوں دکھاندا اے اور اندر ہی اندر اقلیتاں دا جیہڑا گلا اوہنوں گھونٹدا اے۔ سکھاں نوں نہ سیاسی طاقت دتی جاندی اے، نہ پالیسی سازی دے وچ شامل کیتا جاندا اے، نہ ہی فیصلے وچ حصہ ملدا اے۔ 2% آبادی ہون دے باوجود اوہناں دی نمائندگی نہ ہون دے برابر اے۔ نہ اوہ وزیر اعظم بن سکدے اے، نہ اوہ طاقتور اداریاں دے اندر اوہناں نوں اثر رکھ سکدے اے، نہ ہی اوہ اپنی آواز جیہڑی اے نا اوہ چک سکدے اے۔ اگر اوہ چکن اپنی آواز تاں اوہناں دے پچھے جیہڑا نا اوہ CBI اور NIA اور ہور وی خفیہ ایجنسیاں جیہڑے لوک نیں اوہ پچھے لا دیندے نیں۔ ایہہ سارے ادارے جیہڑے نیں اج مودی حکومت دے ہتھیار بن چکے اے اور دنیا نوں ایہہ دکھایا جاندا اے کہ بھارت دے وچ سارے لوک جیہڑے نیں، جنے وی مذاہب توں تعلق رکھن والے لوک نیں، اوہ برابر نیں۔ نہیں، ایہہ سارا ڈرامہ اے، اک جھوٹی شوشے بازی اے، اک شو اے بس۔ اصل حقیقت ایہہ اے کہ کی بھارت دے وچ سکھ اج وی آپدی شناخت واسطے لڑدے نہیں پئے؟ آپدی زبان واسطے لڑدے نہیں پئے؟ آپدی ثقافت واسطے لڑدے نہیں پئے؟ آپدے مذہب واسطے لڑدے نہیں پئے؟ اور سب توں خاص گل، آپدی عزت، آپدے وقار واسطے لڑدے نہیں پئے؟ پاکستان دے وچ سکھ یاتری آندے اے، گردواریاں دے وچ آزادی ہوندی اے، عبادت کرن دی آزادی ہوندی اے اور آپدا تہوار مناؤن دی آزادی ہوندی اے۔ اور بھارت دے وچ کی اے؟ آپدے ہی ملک دے وچ خوف دے سائے تلے اوہ رہندے اے۔ ایہہ فرق دنیا نوں سمجھنا ہوئے گا۔ رمیش سنگھ اروڑا نے ایسی واسطے ایہہ عالمی سطح دے اتے ایہہ چیز چکی اے تاکہ دنیا نوں دسیا جاوے کہ بھارت دا اصل جیہڑا تھوبڑا یعنی چہرہ اے نا، اوہ کی اے۔ ایہہ صرف مسلماناں دا مسئلہ نہیں اے، ایہہ صرف عیسائیاں دا مسئلہ نہیں اے اور ایہہ صرف دلتاں دا مسئلہ نہیں اے۔ ایہہ ہر اس شخص دا مسئلہ اے جیہڑا ہندو قوم پرستی دے ایجنڈے دے وچ فٹ نہیں بہندا ہیگا۔ اج نشانہ سکھ نیں، کل کوئی ہور ہوئے گا۔ خاموشی دا مطلب ایہہ اے کہ جی اوہ ظلم دا ساتھ دیندے پئے اے۔ خاموشی ایہی ہوندی اے۔ سکھ کمیونٹی نے بھارت نوں بہت کجھ دتا اے، لیکن بدلے دے وچ اوہناں نوں صرف سٹاں ملیاں نیں، زخم ملے نیں۔ ہن وقت آ گیا اے کہ دنیا جاگے اور سچ نوں سمجھے اور مظلوماں دا جیہڑا نا اوہ ساتھ دیوے، کیونکہ قوماں اودوں ہی مضبوط ہوندیاں اے جدوں اوہ آپدے کمزوراں نوں جیہڑا نا اوہ تحفظ دیندیاں نیں۔ اور بھارت اس امتحان دے وچ ہر واری فیل ہی ہوندا اے۔ ایہنوں بلکہ کڈھ ہی دینا چاہیدا اے دنیا دے نقشے دے وچوں، میں تاں ایہہ کہنی آں۔ ٹھیک اے، بہرحال تہاڈے نال ملاقات ہوندی اے اگلے وی لاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔